جی تے السلام علیکم ایوری ون، بھائی جان کی حال ہے؟ ہور سناؤ، طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ جناب میں محمد عابد تے تساں ویہدے پئے میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے بھائی میں صبح صبح نال نہاتا، پہلے وڈھن پٹھے، پٹھے وڈھ کے ریڑھا اوویں لیان کے ٹھل دتا مشین تے۔ ہالے کترے کوئی نہیں، لائٹ کوئی نہیں، چلی گئی ساڈے کول۔ تے میں نہاتا، نہا کے کپڑے وغیرہ کیتے نے چینج۔ تے اج بہت ہی مزیدار ولاگ تہاڈے واسطے لے کے آ رہیا، بہت ہی پیاری ویڈیو بنا رہیا۔ میں اج تہانوں وکھا رہیا ثقافتی کھیل نیزہ بازی مقابلہ۔ ماشاءاللہ کیا کمال، بہت اچھا کھیل ہے، میں بہت مطلب فیورٹ ہے، میں پسند کرنا۔ تے میلہ لگا ہویا ہے تے میں اس میلے دے اُتے جا رہیا تے تہانوں وکھا رہیا نیزہ بازی مقابلہ۔ پورا پورا تہانوں وکھاواں گے کہ کس طرح مطلب ہوندا ہے۔ تے میرے نال نال رہنا ہے تے ویڈیو سکپ نہیں کرنی۔ جنہاں دوستاں نے ہلے تک میرے یوٹیوب چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب تے مارو گھنٹی دے اُتے انڈوکھا تے آؤ میرے نال، اج دا کرنا ہے ولاگ سٹارٹ۔ جی تے ویور، میں پہنچ آیا میلے دے اُتے تے نیزہ بازی مقابلہ، گھڑسوار، او مطلب ویکھن واسطے میں پہنچ آیا تے نال میں اپنے ویوراں نوں وی وکھا رہیا تے تہانوں وی وکھانا جناب۔ بالکل میں پہنچ آیا، سامنے سارا کچھ چیک کرو، ماشاءاللہ بہت خوبصورت نیزہ بازی مقابلہ ہو رہیا ہے۔ ملک پاکستان دے وچوں مطلب ہر علاقے، ہر شہر دے وچوں ایتھے مطلب گھوڑے آئے ہوئے نے۔ تے تہانوں نزدیک جا کے وکھانے آں سارا ماحول۔ اے ٹریننگ لے رہیا کوئی۔ تے ہن میں جا رہیا اگے کول۔ تے ماشاءاللہ اے سامنے وی گھوڑے کھلوتے ہوئے نے۔ اے وی کھلوتے ہوئے نے سائیڈ تے بنھے نے، دوڑ کے آ گئے نے، بھج کے آ گئے نے۔ انہاں ہلے ہن جانا۔ اے آ رہے نے جی، چاچے ہور ملدا ویسے رہ گئے نے۔ باقی عوام، باقی تن گھوڑیاں کلے پٹ لین۔ تے اے وی دوڑ کے آ گئے نے۔ جیہڑے مطلب جیہڑے دوڑن والے رہندے نے نا، او آ پرلی سائیڈ کھلوتے ہوئے نے۔ تے جیہڑے دوڑ کے آ جاندے نے، او اس سائیڈ آ جاندے نے۔ او پرلی سائیڈ توں نظر آ رہے ہونے، کافی گھوڑے جا رہے نے۔ جیہڑے دوڑنا والے او اس سائیڈ نے، تے جیہڑے دوڑ چکے نے او اس سائیڈ نے، انہاں نوں چھاں تے بنھتا ہے۔ کئی وار ادھر گھوڑے بھجے ہوندے نے ہن۔ اے اوئے، دو بندیاں مطلب کلا پٹیا ہے تے دو جیہڑے نے او رہ گئے نے۔ اے پچھلے دونے جیہڑے نے خالی نے تے اگلے دو نے جیہڑے نے انہاں نے مطلب کلی پٹ لئی ہے۔ شاباش، ویری بال، پروکے تگڑے ہو کے، پروکے آصف بھائی۔ آصف بھائی نشانہ چکیا ہوا۔ دوڑ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہت خوب، 16 نمبر۔ ماشاءاللہ جناب حافظ پیر الطاف حسین صدیقی سیال صاحب کلب دے نگران جناب نوں بہت بہت مبارکباد ہے۔ قطبیہ عمران ٹریکنگ کلب آف پاکستان آف الین کے بٹو، گھوڑا شیر دل، باہر مکھن علی پروانہ صاحب، گھوڑا ریڈ روز، باہر فخر عباس پروانہ صاحب، گھوڑا رائل پرنس، باہر عابد علی دلو صاحب، گھوڑا ریڈ پرنس ہے۔ بڑی مہربانی جناب حاجی مارشال حسین کاٹھیا صاحب، موضع حیات کی کاٹھیے، باہر محمد آصف پروانہ صاحب کی ٹیم دے فل سپورٹ تے پبلک 1000 روپے حوصلہ افزائی۔ چنگی گل نہیں ہے، کلیاں کلیاں۔ ٹیم آئی۔ اے 14 نمبر نو چانس۔ صدیقی سیال صاحب، دربار صلاح الدین سیال، کنوینر نیزہ بازی۔ پیر سردار صلاح الدین سیال کلب دی ٹیم دے فل سپورٹ تے 500 روپے حوصلہ افزائی، حوصلہ افزائی دا شکریہ جی۔ کمنٹری ماشاءاللہ او وی بہت اچھی ہو رہی ہے تے مطلب مقابلہ وی بہت زبردست ہو رہیا ہے ماشاءاللہ، بڑا VIP۔ Team. او چاچا گئی، او چاچا گئی۔ نو چانس۔ بڑی مہربانی جناب حافظ مہر لیاقت علی بینیوال صاحب، مرحوم مہر ظہور احمد بینیوال۔ چاچا ویسے ہی رہ گیا۔ انہاں دے کلب دی شابا بینیوال۔ 14 نمبر نو چانس۔ بھاویں 14 ٹچ ہووے تے بھاویں نہ ہووے۔ ہیلو۔ الوراثت غازی راوی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، ٹیم نمبر 32، ٹیم کیپٹن سردار مہر اللہ یار پروانہ صاحب، موضع کلیاں والا، گھوڑا والی نجف محمد سعید احمد، گھوڑا رقص بسمل، ملک علی حسن وٹو صاحب، گھوڑا خوش بخت سلطان، باہر مولا بخش پروانہ صاحب، گھوڑا محبوب مرتضیٰ۔ بہت اچھی اور مضبوط ٹیم، انشاءاللہ چھکے دا امکان۔ کلے مکمل، ٹائم سٹارٹ ہے۔ آصف بھائی توجہ۔ اردو سمجھو۔ ٹیم آئی جی۔ شاباش، شاباش پروانہ نوں شاباش۔ بٹو تکڑے ہو کے۔ تالیاں، زوردار تالیاں، زندہ باد۔ 16 نمبر۔ ٹیم کیپٹن جناب حافظ مہر محمد رمضان پروانہ صاحب۔ گھوڑے ادھروں وی آ رہے نیں۔ چاچے وی سارے رہ گئے نیں۔ خالی جا رہے نیں۔ ہاں جی ویور، تے میں ہن بالکل کول آ گیا جتھوں گھوڑے بھجدے نیں، جیہڑی جگہ توں مطلب سٹارٹ لیندے نیں۔ میں اس جگہ تے آ رہیا تے ایہہ تہانوں وکھا رہیا، مطلب ایتھوں ایہہ دائرہ نما گھم رہے نیں تے ہن ایتھوں اچانک ہی مطلب جدوں اناؤنسمنٹ انہاں دی ہونی ہے، اودوں انہاں دوڑ پینا۔ تے ہن مطلب اوہدے گھوڑیاں دے نام بولے جا رہے نیں، اتے شاہ سواراں دے نام بولے جا رہے نیں۔ چلو جی۔ ماشاءاللہ، سارے سوار جیہڑے نیں اوہ مطلب کامیاب ہو گئے نیں۔ تے ہن بھائی ہوری کھلوتے نیں، اتوں انہاں the number ہے۔ دیکھ کے مقابلہ۔ تے تہانوں وکھا رہیا میں بالکل مطلب نا جتھوں گھوڑے سٹارٹ لیندے نیں اس جگہ تے پہنچ آیا، اوتھے کھڑا ہویا۔ ایہہ مطلب ٹیماں کھلوتیاں نیں تے ایہہ ٹیماں دا مطلب اس طرح حساب بنیا کہ ہر ٹیم دا علیحدہ مطلب سوٹ، کپڑے ساریاں دے وائٹ ہونے چاہیدے نیں، لیکن اتے جیکٹ تے پگ اوہ مطلب ساریاں دی سیم ہونی چاہیدی۔ جیہڑی ٹیم ہے اوہناں دی مطلب اسے طرح چاراں سواراں دی سیم پگ ہے، سیم مطلب اتے جیکٹ پائی ہوئی ہے۔ ایہہ بھائی ہوری نیں، انہاں دے مطلب وائٹ سوٹ نیں تے وائٹ ہی پگ ہے۔ تے اوہ جیہڑے دوڑن لگے نیں، انہاں دے مطلب وائٹ سوٹ تے اتے لال ہی پگ تے لال ہی جیکٹ پائی ہوئی ہے۔ بالکل سدھے ہو گئے نیں گھوڑے تے دوڑن لگے نیں، ماشاءاللہ۔ آ گئے۔ گھوڑے آپس وچ لڑن لگ گئے نیں تے ماشاءاللہ آ گئے نیں جناب۔ اوہ پگ ڈگ گئی، 2 نمبر کٹے گئے پگ ڈگن دے۔ ماشاءاللہ، پیر صاحب ہوری نیں۔ جناب حافظ محمد یوسف گلو صاحب، گھوڑا شیر۔ کلیاں نیں جیہڑیاں مطلب نیزے بازی مقابلے پٹدے نیں، اوہ بھائی لا رہے نیں۔ غازی حیدر انقلاب پاکستان، ٹیم کیپٹن مہر فہد محمد وارث پروانہ صاحب، رئیس صاحب سبحانہ ضلع جھنگ، چوہدری نوید سلیم چدھر صاحب، بڈھا چدھرا، ضلع چنیوٹ، مہر قیصر عباس پروانہ صاحب، گھوڑا۔ شاباش۔ مینوں اک منٹ ٹھہرے، لکھ کے مارن دے۔ یہ 14 نمبر، نو چانس۔ سوار دوستو جناب مہر غلام۔ ہاں، پروانہ صاحب، تگڑے ہو گئے، شاباش۔ 8 نمبر۔ ہاں جی، تے ویور، پروگرام ہو گیا ختم، نیزہ بازی مقابلہ ہو گیا ختم، تے میں ہن موٹر سائیکل تے ماموں ہوراں نال ہاں، تے ہن میں وی واپسی گھر چلے جانا۔ عصر the time ہو گیا، عصر توں زیادہ۔ عوام تیاری کر رہی واپسی جان دی۔ ہاں جی ویور، جس طرح تہانوں پتہ ہے کہ تسی ویکھ لیا ہے، نیزہ بازی مقابلہ تے ہن ختم ہو گیا، تے ہن میں واپسی اپنے گھر جا رہیا۔ تے تقریباً شام ہو رہی ہے، مغرب دی اذان the time ہون والا ہے، تے گھر پہنچ کے تے فیر مطلب۔ ہاں جی تے ویور، میں ہن آ گیا گھر۔ تے نیزہ بازی مقابلہ تے تسی ویکھیا ختم ہو گئی۔ تے فیر مطلب شام ہوئی کھلوتے، جدوں میں اتھوں واپس نکلیا تے سفر کافی بن جاندا ہے، اس کر کے تھوڑا لیٹ ہو گیا۔ ہن بالکل اندھیرا ہو گیا ہے تے مطلب اپنے بیٹھک دے وچ کھلوتا ہویا، لائٹ بالی ہوئی ہے تے بالکل شام ہو گئی، اندھیرا ہو گیا ہے۔ تے دوستو، اگر تہانوں میری ویڈیو اچھی لگی ہے، میری ویڈیو پسند آئی ہے، تے میری ویڈیو نوں لائک کرو تے میرے چینل لاڈا بلوچ نوں سبسکرائب کرو تے گھنٹی دے نشان تے کلک وی کرو تاکہ میری ہر نویں مزیدار ویڈیو تہاڈے کول سب نالوں پہلے پہنچ سکے۔ تے اچھے اچھے کمنٹس کرن بھائی جان۔ تے اج واسطے مینوں دیو اجازت، صبح ملنے آں نیکسٹ ولاگ لے کے۔ اللہ حافظ۔